السلام علیکم، کی حال چال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ میں ہاں حق نواز تابش تے تساں ویکھدے پئے ہو اپنا یوٹیوب چینل پنجابی رونقاں۔ اس اپنے چینل نوں لائک we کیتا کرو، سبسکرائب کیتا کرو، گھنٹی دا بٹن دبایا کرو تاکہ ہر آون والی نئی ویڈیو بھراواں تک پہنچ سکے۔ فرمائش آئی میرے محسن مہر ممتاز صاحب حال مقیم کراچی، بھائی ذوالفقار علی زلفی صاحب حال مقیم ایران۔ تساں بھراواں دیاں محبتاں دا قدر کردے ہاں۔ توں سوہنا ایں حاسد نظراں توں، رکھ اپنا آپ بچا کے۔ توں سوہنا ایں حاسد نظراں توں، رکھ اپنا آپ بچا کے۔ اج کل دور ای دو نمبری دا، ٹر مخلص نال رلا کے۔ اج کل دور ای دو نمبری دا، ٹر مخلص نال رلا کے۔ تے تینوں رستم حسن دا شاہ منیا اے، تینوں رستم حسن دا شاہ منیا اے، تیری ذات دا بخت ازما کے۔ راتی ٹپیاں پلس دے ناکے توں، تیری آئے تصویر وکھا کے۔ راتی ٹپیاں پلس دے ناکے توں، تیری آئے تصویر وکھا کے۔ تے جداں مک گیا اے سانگا سن کیے، جینوں مرضی ای دل اچ جائیں دے۔ جداں مک گیا اے سانگا سن کیے، جینوں مرضی ای دل اچ جائیں دے۔ بہا بے شک ملک نوں وکھیاں تے، یا پلکاں ہیٹھ پناہیں دے۔ اللہ مالک نال رقیب دے، اللہ مالک نال رقیب دے، رل کے کر حملے روز جفائیں دے۔ اساں رستم واڑ تے چڑھیاں کیناؤں، اے دھمکیاں ہور کدائیں دے۔ اساں رستم واڑ تے چڑھیاں کوئی نہ، اے دھمکیاں ہور کدائیں دے۔ پچھی کوئی ملکیت دل کملے دی، پچھی کوئی ملکیت دل کملے دی، مینوں سجن مزیرا دسیں۔ دسیں آپ نوں ڈھیر بلندیاں تے، مینوں صرف کسیرا دسیں۔ ماری جدن وی ساہ دے وسدے گھر اچ بدبختی پھیرا دسیں۔ جتھے کوئی سرکار نوں کجھ نہ سمجھے، اتھے رستم میرا دسیں۔ جتھے کوئی سرکار نوں کجھ نہ سمجھے، اتھے رستم میرا دسیں۔ کسے دور اچ واقعی وطناں تے بڑی ٹھاٹھ دی نبھدی رہی اے۔ فرمائش آئی مہر ممتاز صاحب دی۔ کسے دور اچ واقعی وطناں تے بڑی ٹھاٹھ دی نبھدی رہی اے۔ توں رٹ لئے قاعدے نفرت دے، تائیں سنگت اچ پھک پئے گئی اے۔ بھاویں نہ دل تاں وی مجبور ہو کے مینوں ایہہ گل آکھنی پئی اے۔ تیرے ڈاڈھیاں لگدیاں رستم جایا، میری کیہڑی لت بھن لئی اے۔ تیرے ڈاڈھیاں لگدیاں رستم جایا، میری کیہڑی لت بھن لئی اے۔ تے اگے بہوں پیا کیتا اے مگر تہاڈے، ہن امن حرام نہیں کرنا۔ اگے بہوں پیا کیتا اے مگر تہاڈے، ہن امن حرام نہیں کرنا۔ چٹا دینہہ ہن کے ذکر تہاڈا، کدی ڈھلدی شام نہیں کرنا۔ میں پاگل ہاں میرے جذبیاں دا، میں پاگل ہاں میرے جذبیاں دا، جداں توئیں احترام نہیں کرنا۔ تینوں دنیا رستم مرشد منے، تینوں دنیا رستم مرشد منے، میں بشر سلام نہیں کرنا۔ تے جینوں ہک واری ذہن توں لاہ چھڈیا اے، اوہدا ذکر ہلایا وت نہیں۔ جینوں ہک واری ذہن توں لاہ چھڈیا اے، اوہدا ذکر ہلایا وت نہیں۔ جیہڑا جان کے رسیا اے رسن دہاڑا، اوہنوں رستم پایا وت نہیں۔ جینوں منیا اے دل دی نیں دا حاکم، جینوں منیا اے دل دی نیں دا حاکم، اوہدا حکم ولایا وت نہیں۔ تنگ پئے کے بھاویں سونا ہی سٹیا اے، جداں سٹیا اے چایا وت نہیں۔ تنگ پئے کے بھاویں سونا ہی سٹیا اے، جداں سٹیا اے چایا وت نہیں۔ تے مک ونجنا اے میلہ زندگی دا، اس کے تائیں لگیاں رہنا اے۔ مک ونجنا اے میلہ زندگی دا، اس کے تائیں لگیاں رہنا اے۔ جیہڑا خیر دا فجری چڑھدا ہے، اس شام نوں آخر لاہنا اے۔ اگلے پہر تے صرف دوپہراں تائیں سنگتاں دا اٹھنا بہنا اے۔ چوتھے روز حیات تاں لگدیاں نوں توئیں یاد وی کوئی نہیں رہنا۔ چوتھے روز حیات تاں لگدیاں نوں تئیں یاد وی کوئی نہیں رہنا۔ تے مکے میعاد تاں لوہے وی گل ویندن، اے تاں وت وی سجن پریت اے۔ کئی ٹر گئیاں نال بہاراں دے، گا کوئلاں پیار تے گیت اے۔ تیرے نال حیات نویکلی کائی نوں، اے تاں جگ دی رسم تے ریت اے۔ دیندا سیدے کوئی نوں بختاں دی، ڈھہ جاوے جدن مسیت اے۔ دیندا کوئی نہیں سیدے بختاں دی، ڈھہ جاوے جدن مسیت اے۔ ونڈ سجن شرینیاں لگدیاں وچ، اللہ پاک پجائی اے آس اے۔ تیرے تھکے وطن توں بالآخر پکھی پٹ لئی پکھی واس اے۔ میتھوں نکھڑ کے نویاں سنگتاں وی چنگے وقت پئے ہونی پاس اے۔ تیتھوں مدد نہ منگسیں اودراں دی، بھاویں مر گیا درد اداس اے۔ اللہ حافظ۔